ٹکٹاں تے آندے نیں۔ دوپہر the time ہو چکیا اے، سکول دے بچیاں the time اے، مزدوراں the time اے، تے اوہ ایتھوں دھڑا دھڑ جیہڑے نیں نا سموسے، پکوڑے، نان، ٹکیاں جیہڑے نا کھاندے۔ تے اسی وی ایہناں کول لینے آں جی، تے لے کے تے چلنے آں اپنی اگلی منزل دی طرف۔ ہاں جی ماشاءاللہ، خوبصورت باغ، خوبصورت جھونپڑیاں بنیاں دیاں تے جتھے بہہ کے آرام کیتا جاندا۔ تے اسی اج بیٹھاں گے جی ایس ہٹ دے اندر تے ایتھے کراں گے انجوائے۔ جتھے اسی بیٹھے آں نا، ایہہ سمجھو جی ایئر کنڈیشن کوٹھی بنائی اے۔ نان پکوڑے کھا کے ہن جی اسی کھان ڈئے آں اپنا کریم چاٹ، مزے والی جیہڑی نا کریم چاٹ اے۔ تے بھائی صاحب، اج دا دن کیسا گزریا کھا پی کے؟ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں تے پنڈ اے پورب کلیر۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میں اور عبدالہادی باہر جان ڈئے آں جی گھومن پھرن واسطے، موسم نوں انجوائے کرن واسطے۔ اور اج ساڈا پروگرام بنیا جے نان پکوڑے تے فروٹ چاٹ کھان تے۔ تے اوہ بازاروں لے کے تے اسی چلاں گے جناب باہر۔ اک بڑی خوبصورت جگہ اے، بڑا خوبصورت پنڈ دے اندر باغ اے، اوتھے جاواں گے۔ تے سب توں پہلاں اسی لینے آں جی نان پکوڑے، تے اوہدے واسطے چلنے پنڈ دے اندر موجود نان پکوڑے دی شاپ جناب قاسم بٹ صاحب، تے اوہناں کول چلنے آں۔ چلیے جی۔ جی، چلتے ہیں۔ میں جی پہنچ چکیا واں قاسم بٹ صاحب دی دکان دے اوپر، جتھے ماشاءاللہ گرمو گرم تے تازہ پکوڑے بنائے جا رہے نیں، سموسے بنائے جا رہے نیں، ٹکیاں بنائیاں جا رہیاں نیں تے تازہ جیہڑے نیں نان اوہ جناب لوکاں نوں جیہڑے نیں کھلائے جا رہے نیں۔ تے دیکھ سکدے او ماشاءاللہ جس طرح شہراں دے وچ فوڈ سٹریٹ اے، اس طرح ساڈے دیہات دے اندر بڑی خوبصورت فوڈ سٹریٹ جیہڑی جناب ایتھے لگی ہوئی اے۔ ایہہ دیکھ سکدے او، گاہک جیہڑے نیں نا ایہناں دے، اوہ ٹکٹاں تے آندے نیں۔ دوپہر the time ہو چکیا اے، سکول دے بچیاں the time اے، مزدوراں the time اے، تے اوہ ایتھوں دھڑا دھڑ جیہڑے نیں نا سموسے، پکوڑے، نان، ٹکیاں جیہڑے نا کھاندے۔ تے اسی وی ایہناں کول لینے آں جی، تے لے کے تے چلنے آں اپنی اگلی منزل دی طرف۔ نان پکوڑے اساں لے لئے جی، تے فروٹ چاٹ اسی پہلاں توں جیہڑی نا لے کے تے اپنے کول رکھ لئی سی۔ تے ہن اسی چلنے آں جی باغ دے اندر، جتھے بڑی خوبصورت ہٹ جیہڑیاں نا اوہ بنیاں نیں اور بڑا خوبصورت جگہ اے۔ اج تہانوں اس جگہ دا نظارہ جیہڑا نا اوہ کروایا جائے گا اور اوتھے بہہ کے بڑے آرام سکون دے نال اسی جناب دوپہر دا جیہڑا کھانا وے اسی کھاواں گے۔ تے جی ہادی صاحب، ہن نکلیے اودھر نوں۔ جی، جلدی جاتے ہیں۔ چلو جی، مارو کک گھوڑے دی۔ عبدالہادی دا جی بڑا فائدہ اے۔ عبدالہادی گڈی جیہڑے نا اوہ بڑے آرام سکون نال چلا لیندا ہن۔ تے ایہدے نال جدوں گڈی چلدی اے تے جناب بڑا مزہ آندا، آرام سکون نال چلاندا تے میں پچھے ویڈیو جیہڑی نا شوٹ کر لینا۔ چلو جی، جان دو جی، ایہہ صرف اپنا کھیتاں دے وچ جیہڑا خوبصورت باغ اے نا، اوہدا جانا، ٹھیک اے؟ ٹھیک ہو گیا۔ لو جی، اسی جا رہے آں باغ دی طرف۔ جان دو جی، جان دو، نپ کے جان دو۔ نہیں، نہیں۔ جان دو۔ ٹھیک اے، گڈی والا ٹرن ہو گیا ادھر۔ جان دو۔ لو جی، اسی آ گئے باغ دی طرف۔ ہائے ہائے، زبردست جی، خوبصورت جگہ۔ فصلاں نوں لگا پانی، فصلاں لگن ڈئیاں نیں بڑیاں خوبصورت۔ جان دو جی، جان دو جی۔ اسی جناب ایتھے اتر گئے آں تے عبدالہادی جی جا رہیا ایس طرف، تے اوہ سامنے جیہڑے نا بڑیاں خوبصورت جھونپڑیاں تے نال باغ، اوتھے اسی جی اج بیٹھاں گے تے اوتھے اسی اج کھاواں گے دوپہر دا کھانا۔ ایہہ جی ماشاءاللہ خوبصورت باغ، خوبصورت جھونپڑیاں بنیاں دیاں تے جتھے بہہ کے آرام کیتا جاندا۔ تے اسی اج بیٹھاں گے جی ایس ہٹ دے اندر تے ایتھے کراں گے انجوائے۔ ساڈے دوست احباب بیٹھے نیں ماشاءاللہ۔ اسی جی اپنی منزل دے اتے پہنچ چکے آں تے جا کے لاہنے آں دسترخوان۔ تے بیٹھ کے جناب اج دوپہر دا جیہڑا ہے نا، اوہ لنچ اسی کرنے آں۔ بھائی صاحب چلیے؟ جی، چلتے ہیں۔ تے تہانوں دسنے آں جی جھونپڑی جیہڑی اوہ کس طریقے دے نال جیہڑی نا اوہ تیار کیتی گئی ہے۔ لو جی، ہادی صاحب جھونپڑی دے اندر داخل ہو گئے نیں۔ ماشاءاللہ بڑا خوبصورت ایہدا گیٹ بنایا وے لکڑیاں دا دیسی، تے ایہو جیہے جیہڑے نیں نا، ہٹ جیہڑے ہوندے نیں بڑے خوبصورت لگدے نیں۔ تے دیکھ سکدے ہو ہوادار ہے، ہر طرفوں ہوا جیہڑی آندی ہے، اور اوہدے ارد گرد جیہڑے نیں اوہ درخت نیں، درختاں دے نال ٹاہن جیہڑے نا چن کے اوہ لائے نیں، تے اوپر وی چھت جیہڑا نا اوہ لکڑاں دا ہی بنایا گیا تے بڑا خوبصورت ایہہ ہٹ لگن ڈیا۔ تے داخل ہونے آں جی اسی وی اندر۔ ایہہ جی دروازہ زبردست، تے ایدھروں دے اسی اندر لگے آں جی داخل ہون۔ کیا بات! ہاں جی ہادی صاحب، مزہ ایتھے؟ بڑا مزہ۔ واہ جی واہ، کمال ہو گیا کہ ایہہ ویکھو جی، ایہدی چھت، ایہہ ساری لکڑاں دی جیہڑی ایہناں دی چھت ایہہ بنائی گئی ہے۔ اور ایتھے اسی ہن بہنے آں، دوپہر دا کھانا کھانے آں تے اج دے دن نوں کرنے آں بھرپور لطف اندوز۔ کھولو جناب، ایہہ ماشاءاللہ جی نان پکوڑے، اک پانی دی بوتل ٹھنڈی ایہہ وے، دوسری ایہہ وے، تے نال زبردست چٹنی آ، اور نال کریم چاٹ جیہڑی اساں لیاندی اے اوہ وے۔ تے اوہدے واسطے اسی پلیٹاں وی جیہڑیاں نا، اوہ اسی لے کے آئے آں۔ ہادی صاحب، بسم اللہ پڑھو جناب، کھولو۔ بسم اللہ دی برکت۔ ماشاءاللہ، زبردست جی، مزہ آ گیا۔ ہادی صاحب، ایہہ نمکین چٹنی تے ایہہ مٹھی چٹنی۔ ماشاءاللہ، جتھے اسی بیٹھے آں نا، ایہہ سمجھو جی ایئر کنڈیشن کوٹھی بنائی ہے۔ مزہ آ گیا۔ ایہو جہی جگہ تے بھکھ گھٹ وی لگے نا، تے بندہ دب کے کھائی جاندا۔ ہور منگا لئیے کہ کافی نیں؟ نہیں۔ میں تو کہتا ہوں ہور منگوا لیتے ہیں۔ پر تینوں جانا پینا لین واسطے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ لاؤ حضور۔ لو جناب، ٹھنڈا ٹھنڈا، برف جمی ہے وچ، تے ٹھنڈے پانی پی کے بچے کر لیندے نیں گلا دھکے نال خراب۔ نان پکوڑے کھا کے ہن جی اسی کھان ڈئے آں اپنا کریم چاٹ، مزے والی جیہڑی نا کریم چاٹ ہے۔ تے بھائی صاحب، اج دا دن کیسا گزریا کھا پی کے بعد؟ فل مزہ۔ لو جی، ساڈا جیہڑا دیسی ماحول ہے، ایہہ تہانوں کیسا لگا؟ ساڈا اے سی والا روم، اے سی والی کوٹھی جیہڑی ہے، اوہ تہانوں کیسی لگی ہے؟ ایہو جیہے دیسی ہٹ بنا کے تسی جناب لطف اندوز ہو سکدے ہو۔ گرمیاں دے وچ اپنی زندگی نوں پرسکون بنا سکدے ہو۔ جنہاں دے ڈیریاں دے اُتے جگہ نیں، اوہ ایہو جیہی جیہڑی آ دیکھ سکدے ہو، ایہہ جیہڑی کوٹھی ہے، ایس طرح دی جناب بناؤ ہٹ تے سکون دے نال وچ سووو۔ کوئی خطرہ نہیں، کوئی پریشانی نہیں، رات بسر کر سکدے ہو۔ دن دے ٹائم تسی گرمی دے وچ ایتھے آرام کر سکدے ہو، بڑا ہی مزہ آئے گا۔ لو جی، کھا پی کے اسی ہو گئے آں فارغ، الحمدللہ، بڑا ہی ایتھے مزہ آیا وے۔ اور بھائی صاحب، تہانوں کیسا لگا؟ مجھے تو فل مزہ آیا۔ فل مزہ آیا وے؟ ہاں۔ پارکاں چ بہتا مزہ ہے کہ ایہو جہی جگہ تے بہتا مزہ ہے؟ پارک میں۔ بچیاں دی گل پارکاں تے جا کے مکدی۔ ایتھے وی مزہ ہے، پارکاں دا الگ مزہ ہے، لیکن ایہو جہے دیسی ماحول دا جیہڑا نا، پرسکون، کوئی شور شرابہ نہیں، ایہدا الگ ہی مزہ ہے۔ تے اسی ہن جناب گھر دی تیاری کراں گے، گھر دی طرف چلاں گے۔ اور ایہدے نال ہی میری اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر ویڈیو لگے اچھی، ویڈیو نوں لائک کرنا ہے، کمنٹ باکس دے وچ اپنی حاضری لگانی ہے، اور جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو، تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔